محمد اسماعیل صاحب حاضری پیش فرمائے سے تیرے دیوانے دے ٹیک لگ بیٹھنے گزارش ہے ابو تسلیم کرنا ہوتا میں بنے کو بستے آسانی بن مجھے منکر سیدہ نیک نہیں لگتا عاشق کہیں دیکھتے ہیں کہ نہیں لگتا دیوار کو تو آدھا سارا ہونا چاہیے کہ تمہارا دیوار میں سارا درود شریف پڑھو دلات ہے پھول کڑاہی بارہ نہیں ہوندہ پھول کڑاہی بارہ نہیں ہوندہ سمندر دا کوئی بھی کنارہ نہیں ہوندہ جرہ نبی تے درود و سلام پڑھ دے ان دی قبر وچ اندھارا نہیں ہوندہ درود پاک سرور دلات ہے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ محبوب کرے مسکار بلا کوہ تور کو جلنا پائے میں دے ود تانگ کلیم کتر تین تانگ چکھڑنا پائے میں دے کس راجہ ماڑا حق میں جن مہتاب کو ڈھلنا پائے میں دے سجدونے آمر لہدہ پائے بد سجکو بلنا پائے میں دے اے میم دن خدا دل جتنا برداشت خدا نہیں کیتا تو مدنی پاک دے منکر کو رب پاک رہا نہیں کیتا ایک منٹ بھی اپنے کولوں رحمان جدا نہیں کیتا سمجھ دیو بد قسمت ہیں اجا شکر ادا نہیں کیتا سمجھ دیو بد قسمت ہیں اجا شکر ادا نہیں کیتا چان توڑی پہنچنا سوکھا ہے چان کول سلامن بئی گالے پانی ہر کوئی زمین چو کڑ گن دے انگلی چو کڑھامن بئی گالے سج لہدہ چڑھدا رہے میں دے دی غرط بلامن بئی گالے انسان تا کلمہ پڑھ گھندن پتھران تو پڑھامن بئی گالے وطن کڑو بے وطن تھیو سے ایک تائیں دل بردے سانگے لتھا میتے بھریاں چکاں سب تار نسی دن ناگے عملہ والے پہ تر تر ویندے کھڑگا پھر ہوتے کھاندے غلام فریدہ روڈ بڑھنا لیندے ہوندے کامل پیر جنا دے غلام فریدہ روڈ بڑھنا لیندے ہوندے کامل پیر جنا دے درود پاک دریا ہے رحمتاں دا چلدا پیا مدینے دریا ہے رحمتاں دا چلدا پیا مدینے سڈ لو مرن تو پہلے یا مصطفیٰ مدینے دریا ہے رحمتاں دا چلدا پیا مدینے بے شک خدا دی جنت سوچاں تو ود حسینے بے شک خدا دی جنت سوچاں تو ود حسینے
तरसदी है जेरा मज़ा मदीने जन्नत भी तरसदी है जेरा मज़ा मदीने दरिया लकी मोहम्मद तशरीफ के नसर नात खाने की खिदमत गुजारिश है मकसद ने हाज़री पेश फरमाओ और उलमाए किराम का बयान ही थी उन्हें ख़त्म शरीफ जरा टाइम ते रखा गया और टाइम ते इंशाअल्लाह ख़त्म शरीफ थी